آؤندے نے آندے نے اتحب ان اریکا آیا اچھا تسی پسند کردے ہو میں انہاں نوں کوئی نشانی وکھاواں اللہ دے رسول فرماندے نے ہاں دکھاؤ جبریل امین آوندا وادی دے پار ایک درخت دیکھدا ادو بتلک الشجرہ اس درخت نو اپنے پاس بلائیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو مشرکین مکہ ہے آقا علیہ السلام نو جبریل کہندا سونیا انہاں نو نشانی وکھاؤ او جڑا درخت ہے اونوں بلاؤ میرے پیغمبر نے درخت نو اشارہ کیتا ہے تے او درخت زمین پھاڑدا ہویا میرے پیغمبر دے کول آ جاندا ہے اللہ اکبر کبیرہ ذرا غور کیجئے وہ درخت آوندا ہے تے اے ویندے نے کہ درخت زمین پھاڑدا ہویا میرے نبی کو آ گیا میرے آقا نے اسے درخت نو اشارہ کیتا ہے وہ درخت واپس چلا جاندا ہے نبی دے صحابی آندے نے اسی سفر دے اندر نبی علیہ السلام نو قضاء حاجت ہو جاندی ہے چھپ کوئی نہیں لک کوئی نہیں آپ نے دو درختاں نو ٹہنیاں تو پھڑیا تے اسرا نال لئی اوندے